باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق احسان فرمایا اللہ تعالیٰ نے اوپر ایمان والیاں دے کہ اذ بعث فیہم، کہ پیدا فرمایا فیہم انہاں دے اندر رسولا من انفسہم، اپنا رسول انہاں دیاں جاناں وچوں۔ پھر سنو، لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق پکی بات ہے کہ اللہ تعالیٰ نے احسان فرمایا اوپر ایمان والیاں دے کہ اذ بعث فیہم، کہ پیدا فرمایا انہاں دے اندر رسولا من انفسہم، انہاں دیاں نفساں دے وچوں، انہاں دیاں جاناں دے وچوں، انہاں دی جنس دے وچوں، من انفسہم، اللہ دی کتاب قرآن حکیم 4 سپارہ سورہ آل عمران، اور او دا نصف جڑا ہے گھراں اندر جا کے ذرا ترجمہ رب دے قرآن دا اکھاں دے سامنے کر کے خود پڑھ لینا، تسلی کر لینا کہ رب دا قرآن کی فرما رہا ہے۔ ترجمہ خواہ کسے مسلک دا ہوئے، کسے جماعت دا ہوئے، کسے گروہ دا ہوئے، مسلمانہ دے وچوں اہل سنت والجماعت دے وچوں کسے دا ترجمہ اٹھا کے ویکھو کہ اللہ فرماندے نے میں بہت بڑا احسان فرمایا، بہت بڑا اپنا انعام کیتا انہاں ایمان والیاں دے اوپر کہ انہاں دے اندر پیدا فرمایا اپنا پیارا رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من انفسہم، انہاں دیاں نفساں دے وچوں، انہاں دیاں جاناں دے وچوں، انہاں دی جنس دے وچوں۔ اللہ اکبر۔ اور اس میرے پیارے رسول نے آ کے کام کیڑا کیتا ہے، اللہ نے ڈیوٹی کیڑی لائی سی، اور ساڑھے پیارے پیغمبر نے وہ ذمہ واری جو اللہ نے لگائی سی اس نو کیویں نبھایا۔ فرمایا میرے سونے نبی نے آ کے سب تو پہلا کام جڑا ہے انہاں ایمان والیاں نو، انہاں اسلام دا دعویٰ کرن والیاں نو، مسلمان کہلان والیاں نو، جنہاں نے آپ دے ہاتھ اوپر ہاتھ رکھ کے تے بیعت کیتی، اسلام دے اندر داخل ہوئے، تے اللہ دے پیغمبر نے انہاں دا پھر تزکیہ کیویں کیتا، انہوں پاک کیویں کیتا۔ فرمایا یتلو علیہم آیاتہ، انہاں دے اوپر اللہ دے قرآن دیاں آیات تلاوت کیتیاں، رب دا قرآن پڑھ کے سنایا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، تعلیم دتی، تربیت کیتی کتاب اور حکمت دے ذریعے۔ کتاب اے 30 پارے قرآن، والناس تو سین تک، الف لام میم تو لے کے والناس دی سین تک، اے 30 پارے قرآن جڑا ہے اللہ نے لوح محفوظ تو اپنے پیارے پیغمبر دے سینہ اطہر تے بدریہ جبریل امین دے جو نوریاں دا سردار ہے
او دے ذریعے اپنے پیارے پیغمبر دے سینے تے نازل فرمایا سونیا اے میرا قرآن پڑھ پڑھ کے نا تے انہاں لوگوں نو پاک کر جڑے لوگ شرک دے اندر بدعات اور رسم و رواج دے اندر گوتے کھانڈے ہوئے سن، گناہاں دی دلدل دے اندر کھبے ہوئے سن، اور جنہاں نو اپنے خالق اپنے مالک اور مربی دا پتہ ہی کوئی نہیں سی، اللہ دی زمین تے رہ کے اللہ دی نعمتاں استعمال کردے سن اور اللہ دے انعامات استعمال کردے سن، مگر اللہ تعالیٰ دی زمین تے رہ کے اپنے خالق تے مالک نو پہچانن دی بجائے بتاں دے سامنے جا کے سجدہ ریز ہوندے سن، مڑیاں تے جا کے سجدے کردے سن، غیر اللہ دی پوجا تے پرستش کردے سن۔ اللہ فرماؤندے نے لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق پکی بات ہے کہ اللہ رب العالمین فرماؤندے نے میں ایمان والیاں تے بڑا احسان کیتا، بڑا اپنا انعام کر چھڑیا۔ یا اللہ کیڑا انعام کیتا ہے؟ فرمایا اذ بعث فیہم، بعث دا معنی بھیجیا بھی ہے، بعث دا معنی پیدا بھی کیتا ہے، بعث دا معنی کلیا بھی ہے۔ اللہ نے اپنا پیارا رسول جہاناں دی رحمت پوری کائنات دے سردار، انبیاء چو اعلیٰ اولیاء چو افضل، پوری کائنات دے امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تہاڑیاں جاناں دے وچوں تہاڑی جنس دے وچوں یعنی اولاد آدم چو اللہ فرماؤندے نے میں پیدا کر کے تہاڑے اندر ہی تہاڑی رہنمائی واسطے تہاڑی اصلاح واسطے فرمایا میں پیدا کر چھڑیا جے، کل چھڑیا جے، بھیج چھڑیا جے، تے میرا سونا نبی ہونا آ کے تہاڑے کول اپنی گل نہیں کر رہا، اپنی بات نہیں سنا رہا، میرا سونا نبی یتلو علیہم آیاتہ، فرمایا میری آیتاں پڑھ کے سنا رہا ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، تعلیم دے رہا ہے تو انو اللہ دی کتاب قرآن کریم دی۔ فرمایا حکمت تو مراد فرمان پیغمبر ہے، حکمت تو مراد میرے سونے نبی دی حدیث ہے، نبوت والی زبان ہے، پیغمبر دنائی نال، پیغمبر بڑی حکمت نال، پیغمبر بڑے پیار تے محبت نال فرمایا تہاڈا تزکیہ کر رہے ہے، تہاڈا تنقیہ کر رہے ہے، تانوں شرک دے کولوں، رسم و رواج دے کولوں، بدعات دے کولوں، پیڑیاں رسماں دے کولوں میرا نبی تانوں موڑن لی آیا جے۔ فرمایا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے پیغمبر دی تشریف آوری تو پہلے، میرے پیارے پیغمبر دی آمد تو پہلے، میرے آقا دے دنیا اندر آن تو پہلے فرمایا تہاڈی کیفیت کی سی، تہاڈی حالت کی سی، فرمایا تہاڈیاں زندگیاں کہو جیاں سن۔ اللہ فرماؤندے نے او کائنات دیو لوگو اے تے رب دا قرآن بیان کردا جے، میں رب دا قرآن پڑھی جاواں تانوں پتہ نہیں لگنا کہ رب دا قرآن کی کہہ رہا ہے، جنہ چ رب دے قرآن دا ترجمہ نہ کیتا جائے، رب دے قرآن ترجمے نال پڑھیا نہ جائے، سونے نبی دی زبان نو سنیا نہ جائے، اس کو سکھیا نہ جائے، انسان تعلیم حاصل نہ کرے، تربیت کتاب و سنت دی روشنی اندر اپنی انسان کرن دی کوشش نہ کرے، اونا چر تک سونے نبی دی دنیا اندر تشریف آوری دا پتہ نہیں یہ لگدا۔ میرے سونے نبی دے آن تو پہلے حالات کی سن، واقعات کی سن، میرے سونے نبی کدوں تشریف لے آئے؟ اے ربیع الاول دا بہار دا مہینہ، ربیع دا معنی ہے بہار دا موسم، آج 28 صفر دی ہو گئی ہے، ان قریب ربیع الاول دا چند جڑا ہے طلوع ہونے والا ہے، ہر پاسے بہاراں ہی بہاراں آ جانیاں نے، ہر پاسے خوشی دا سما ہونا ہے۔ کون آیا ہے؟ کائنات دا سردار آیا ہے، انبیاء دا امام آ رہا ہے، فرمایا ساری کائنات چوں اللہ تے افضل آ رہا جے، او آ رہا جے، او جہو جا رب نے نہ پیدا کیتا ہے تو نہ قیامت تک کرنا ہی ہے۔ سبحان اللہ، ربیع الاول اے بہار دا موسم،
سوموار دا دن جنہوں دو شنبہ کیا جاندہ ہے، اور اس ربیع الاول دے مہینے دی 9 تاریخ مورخین سیرت نگار صحیح تحقیق کر کے لکھ دینے کہ اللہ دے پیارے پیغمبر دی ولادت دا دن جڑا ہے 9 تاریخ سی ربیع الاول دی۔ حضرت شیخ پیر عبدالقادر جیلانی بغداد والے اللہ دے ولی ہوئے نے، اللہ تیرا سچا ولی ہو دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرما دے، مجسمہ توحید و سنت، اللہ اکبر صدقے جاواں دوستا بیلیا۔ حضرت شیخ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ساری زندگی ہائے ہائے شادیاں 2 کرائیاں، بعض نے لکھے ہے 4 کرائیاں، اللہ نے نہ بیٹا عطا کیتا ہے نہ بیٹی عطا کیتی ہے، ہائے ہائے اللہ نے دسنا سی کائنات دے لوگانو، کائنات جو لوگو میرے ولی دا نا عبد القادر جے، جیڑا قادر ہووے وہ عبد نہیں ہویا کردا، جیڑا قادر ہووے وہ بندہ نہیں ہویا کردا، جیڑا بندہ ہووے وہ قادر نہیں ہویا کردا۔ حضرت شیخ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دوستاؤ اللہ دے ولی سن، اللہ دے ولی سن، بلکہ میں ولیاں دا سردار کہاں تے مبالغہ کوئی نہیں۔ جاؤ بغداد دے اندر اللہ دا ولی ستا ہویا ہے، آرام کر رہا ہے، اور وہ دی مسجد دے اندر اج بھی نماز پڑھان والا میرے سونے نبی دی سنت دے مطابق نمازاں پڑھا رہا جے۔ 9 ربیع الاول دا دن جے، سوار دا دن جڑا ہے حساب لگاؤ تے سوار دا دن جڑا ہے 9 ربیع الاول تو بغیر کسے اور تاریخ نو آندا ہی نہیں۔ اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سن میرے صحابہ اس سوار دا دن او دن ہے جس دن اللہ نے مینوں پیدا فرمایا ہے، فرمایا جس دن اللہ نے مینوں نبوت دا تاج پہنایا ہے۔ اے او نبوت جو اللہ کریم نے غار حرا دے اندر نوریاں دے سردار جبریل امین نو کلیا، جا کے میرے مصطفیٰ نو کو سونیا میں تیری قسمت تیرے مقدر دے اندر ختم نبوت دا تاج تے ادوں ہی میں تینوں پہنا چھڑیا سی، ادوں ہی لکھ چھڑیا سی جس ویلے فرمایا آدم بین الماء والتین، میرا پیغمبر آدم مٹی اور روح پانی دے درمیان ساجے۔ فرمایا پیغمبر آدم دی مٹی اجے گنی جا رہی سی، رب نے فرشتیاں کو مٹی منگوائی، جاؤ مٹی لے آؤ، روئے زمین تو مٹھ پری جبریل امین نے، اور اسے واسطے فرمایا رنگ برنگ دی مٹی ہاتھ وچ آ گئی، کتے کالے رنگ دی مٹی، کتے سفید رنگ دی، کتے سرخ رنگ دی۔ اسے واسطے اللہ دی مخلوق اندر کئی رنگ نے نا، اے رنگ تائیں رنگ برنگے نے، کوئی کالے رنگ دا ہے، کوئی سفید رنگ دا ہے، کوئی گندم رنگ دا ہے، کوئی کسے رنگ دا ہے۔ فرمایا اے جبریل جا مٹی لے کے یا مٹی لے کے، جس ویلے جبریل امین آئے تے فرمایا خلقت بیدیا، اللہ کریم نے اپنی قدرت والے ہتھاں دے نال فرمایا اس مٹی اندر پانی آپ پایا، خلقت بیدیا تے اس مٹی نو اپنے ہتھاں دے نال گنیا، ہتھاں دے نال گن کے کہ اے میرے آدم پیغمبر سی تیڑا مکھڑا تیار کیتا۔ وہ کاف کن دیاں منزلاں جے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، کاف کن دیاں منزلاں جے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے
جہدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے اور جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ دے پاک پیغمبر جہانہ دی رحمت خاتم الانبیاء بن کے آئے انبیاء دے امام بن کے آئے ختم نبوت دی مور لاؤن واسطے آئے فرمایا وما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما فرمایا میرا سونا محمد مرداں دے وچوں کسے دا باپ نہیں جے مرداں دے وچوں کسے دا باپ نہیں جے حالانکہ اللہ نے اپنے محبوب نو بیٹے عطا فرمائے جناب عبداللہ عطا کیتے قاسم جنوں طیب تے طاہر کیا جاندا ہے بچپن دے اندر چھوٹی عمر چ اللہ نے اپنے کول انہاں بیٹیاں نو بلا لیا تے ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا دی لونڈی سی اوچوں اللہ نے آپ نو بیٹا ابراہیم عطا کیتا جہدی عمر پونے 2 سال سی پونے 2 سال عمر سی تے اللہ دے پیارے پیغمبر بڑے غمگین بڑے پریشان اکھاں چانسو بہ رہے سن اور ہتھاں دے اندر گود دے اندر میرے سونے نبی نے اپنا بیٹا اٹھایا ہویا سی اور آپ دے اکھاں مبارکہ چوں آنسو بیٹے دے چہرے تے گر رہے سن تے فرما رہے سن بیٹا ابراہیم تیری جدائی دے اندر تیرے فراق دے اندر میں محمد دا دل بڑا زخمی ہے دل بڑا غمگین ہے مگر میں آج تیرے فراق اندر تیری جدائی اندر اوہیو کلمہ کہاں گا کیڑا کلمہ انا للہ و انا الیہ راجعون اللہ تیری امانتاں نے تو واپس لے لیاں نے اللہ اے بھی ٹر گیا ہے میرا بیٹا ابراہیم اللہ منتے بڑیاں آساں تے امیداں سن اس بیٹے کولوں میرے آقا فرمائے کر دیا اس بیٹے دے بارے میرے صحابہ سن لو لو کان بعدی نبی لکان ابراہیم اگر رب نے نبوت دا دروازہ کھلا رکھنا ہوندا اے میرا بیٹا ابراہیم رب دا نبی بنایا جاندا جدو اللہ دے پیارے پیغمبر دا دل پھس گیا اکھاں ڈل گئیاں آسمان تو جبریل آ گئے جبریل آ کے عرض کر دینے رب دے محبوب جی اللہ نے تواڈے اس بیٹے ابراہیم نو دودھ پلان واسطے جنت دے اندر 2 دائیاں مکر کر چھڑیاں نے پونے 2 سال دودھ پیتا ہے کہ اللہ کریم تواڈے اس بیٹے واسطے 2 دائیاں مکر کیتیاں ہیں جڑیاں فرمایا بقیہ دودھ دی مدت پوری کرن گیاں اللہ اکبر اللہ نے اپنے سونے نال کنا پیار کنی محبت دل پھس گیا دل اکھاں ڈل گئیاں کہ اللہ کریم کو برداشت نہ ہو سکیا فوراً حوصلہ افزائی فرمائی اپنے محبوب دی اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن سوموار دا ہے اور ربیع الاول دی 9 تاریخ ہے آقا فرمایا کر دے سن میرے صحابہ اے میری ولادت جڑی ہے دنیا اندر تشریف آوری ہے وہ بھی فرمایا سوموار دے دن ہوئی ہے کہ اللہ کریم نے نبوت دا اعلان بھی میرے کو سوموار والے دن کروایا ہے سبحان اللہ جس دن جبریل نے آن کے آکھیا سی نا غار حرا دے اندر کہ میرے محبوب پڑھو اقرا پڑھ آپ فرماندے نے ماں انا بیکارین میں تے پڑھیا ہویا نہیں نہ کسی اسکول گیا نہ کسی کالج گیا نہ کسی یونیورسٹی اندر داخلہ لیا کیا نہ کسی استاد دے سامنے شگرد بن کے بیٹھا تے میں کیویں پڑھاں جبریل بار بار کہندے نے سونیا پڑھ آپ فرماندے نے ماں نہ بیکارین میں تے پڑھیا ہویا نہیں آخر جبریل کہنے لگے اقرا پڑھ باسم ربک الذی خلق اس اپنے رب دا نام لے کے جس نے سونیا تینوں پیدا کیتا ہے سبحان اللہ اللہ اکبر تو پھر پڑھن لگے زبان حرکت دینے لگے تو فوراً آواز آئی میرے محبوب نہ کھیچڑ نہ کریں لا تحرک بہی لسانک لتعجل بہ اپنی زبان حرکت نہیں دینی زبان نال پڑھنا نہیں
اے جبریل جو میرا پیغام تیرے وال لے کے آئے گا قرآن دی شکل اندر یا حدیث دی شکل اندر سندا تو جاویں تیرے سینے اندر جمع کر دینا تیرے رب دا کم تیرا کام نہ صرف سننا ہی ہے لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآن اس قرآن جمع کر دینا تیرے سونے رب دا کام ہے ثم ان علینا